دھی آوے۔ مرے تیرا بیڑا غرق جاوے، میرے توں موڈھا سجا دتا۔ میرا توں منہ سجا دتا۔ چلو ہن بل بناؤ نا۔ دسو نا تسی۔ بناؤ نا۔ میں بنا وی بل۔ میں بناؤنا پیا، تینوں کی مسئلہ اے؟ ہاں، پاک کشت، ایہی دکان اے، ایتھے چلنے آں، ہاں، جا کے کردے آں گل بات۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، تہاڈے کولوں دہیج the package مل جائے گا؟ جی، مل جائے گا۔ اچھا، اچھا، ٹھیک اے۔ دراصل نا سانوں دہیج واسطے تقریباً ہر چیز ہی چاہیدی اے، تے تسی سانوں دکھا دیو تاکہ اسی فائنل کریے اور اسی لے کے جائیے۔ محبوب بھائی، سامان دکھا دینا، چیزیں دکھا دینا۔ دکھا دینا جی۔ میڈم کو چیزیں دکھا دینا۔ جی، ٹھیک ہو گیا۔ کون؟ محبوب بھائی۔ ایہہ تہاڈا بھائی اے؟ ہاں، تے تسی وی اس دکان چ مالک او؟ جی۔ ویسے میری سنو گل، تہاڈی تے مینوں سمجھ آ گئی۔ تسی کپڑے اچھے پائے نیں، آنر لگ رہے او۔ ایہو جیہا منہ نا باہر منگ رہیا ہوندا اے۔ جنج دا منہ ایہدا اے نا، لوکی ایہنوں جاندیاں وی خیرات دے دیندے نیں۔ تے اللہ دی ذات اے نا، اللہ دی ذات تے کسے منہ نوں وی دے دیندی۔ واہ سوہنیا ربا۔ تے میرے کول تے مدھور ہی آ گئی نا سامان لین۔ الحمدللہ، ہم نے تو کبھی غرور نہیں کیا۔ ہاں، نہیں کیا، نہیں کیا، نہیں کیا۔ چلو اٹھو بھائین ہن۔ آؤ جی، کیہڑی میں خواب چ بھین بنا بیٹھا۔ تہاڈیاں سچی مچی بھیناں نہیں ہے؟ نہیں، اسی اٹھ بھرا ہی ہاں۔ انہاں وچوں دو بھرا دے کے تے بھین ہی لے لو۔ مرو۔ اچھا، میری سنو گل، دراصل نا دہیج پیکج چاہیدا، ساڈے گھر چ نا ویاہ اے، اسی انہاں نوں دہیج دینا اے۔ اوہدے وچ نا سانوں فریج وی چاہیدی اے، الماریاں وی چاہیدیاں نیں، ٹی وی وی چاہیدی اے، واشنگ مشیناں وی چاہیدیاں نیں، اور تقریباً اوون، یہ وہ، یعنی کہ جو ٹوٹل سامان ہوندا اے نا، اوہ چاہیدا اے۔ تے میرا خیال اے تسی موٹر سائیکلاں وی قسطاں تے دیندے او۔ جی، جی، موٹر سائیکلاں وی دیندے۔ کی تیرے کک ورگا منہ اے۔ کیا بات ہے۔ اچھا، ویسے ہسو نا، تسی ہسدے او نا تے مینوں ہور برے لگدے۔ چلو، دسو تسی۔ اچھا، تسی نہیں، بیڑے غرق ہوئے پئے نیں، نہیں نا، ٹوپی نوں چھڈ، تسی مینوں دسو لینا کی۔ نہیں تے، اچھا، قسطاں دے دے کے یہ برا حال۔ آ جاؤ۔ ہاں جی، میں تے آ ہی گئی ہاں۔ ایہہ سارا سامان تسی دیکھو۔ اچھا۔ ایہہ واشنگ مشیناں جے۔ ہاں جی، ہاں جی۔ اوون پیا اے، ہاں، ہاں۔ ڈیک، ٹھیک ہے جی، ہر چیز، LCD وغیرہ، جو چیز چاہیدا۔ ارے واہ۔ موبائل وی ہے۔ میرا کن پاڑ دتا ای۔ تمیز ہی نہیں ہے۔ ہسن دا وی اک طریقہ ہوندا اے۔ ہاں، ٹھیک ہے، طریقہ ہوندا اے۔ او میرے مالک۔ او میرے مالک، کیہدے منہ کھول۔ مینوں لا تا ای۔ منہ کھول نا۔ او میرے ابے دی جتی پئی سی۔ ہاں، او ٹھہر جا، بھل گیا سی ایتھے، چل دس۔ اچھا، نہیں، میری سنو گل ویر، اک ہے واشنگ مشین۔ اچھا۔ ٹھیک ہے، اک۔ اچھا، سامان تہانوں سارا مل جائے گا۔ ہاں۔ ایہہ ویر وور نہیں ملنا۔ او، میں تہانوں جانو کہواں؟ مرضی تہاڈی۔ اگر میں جانو کہواں، ہاں، تے مینوں ساریاں چیزاں فری دیو گے؟ کہہ میری تے بھین وی نکل جانی، میں فری دتیاں تے ہے۔ نہیں، نہیں، ہاں۔ فری نہیں، ہاں۔ فیر تہاڈے کول تھوڑے ریٹ گھٹ کر لاں گے۔ نہیں، نہیں، جے تے جانو۔ دکان تہاڈے ناویں کرا دیاں گے۔ ہائے اللہ! ہائے اللہ! ہائے میں صدقے۔ دکان میں کہندا میں ماری۔ آرام نال، کی ہویا؟ آ تیرے ابے دا مال جنوں کٹن ڈئی۔ دراصل مینوں لگیا کہ تسی بندے ہوندے او نا، برداشت کر جاندے او، عورتاں تے سینسیٹیو ہوندیاں نا۔ کوئی ایسی گل نہیں، تسی سامان دیکھو۔ سامان تے میں دیکھ لاں گی، مینوں لگدا میں روبڑے کھا کے اتھوں جاواں گی۔ اچھا، میری گل سنو، LCD چاہیدی اے مینوں پوری 48 انچ دی۔ میں کہنا 48 دی تہانوں مل جائے گی۔ اور ایہہ سیف الماری وی چاہیدی اے۔ اوہ وی مل جائے گی۔ مور تسی کم کرنا سانوں۔ تہانوں نا عقل وی چاہیدی اے۔ عقل۔ جی، جی، ہر چیز ملے گی تہانوں۔ میری زندگی دا اک اصول اے، میں نہ کدی بدتمیزی کیتی اے تے نہ ہی کدی ہون دتی۔ برداشت کیتی۔ اوہ تے مینوں پتہ لگ گیا، ایسی گل کوئی نہیں۔ میں تہانوں سمجھ گیا۔ تسی دسو، سامان تسی۔ سارا سامان پیک کرنا، ٹھیک اے؟ میں تہانوں کی کی کہیا بھلا؟ تسی مینوں کہیا۔ ایہہ سپیکر ویکھ رہے والا؟ ہاں جی، ویکھ رہے ہاں۔ تسی انھے او، تسی وی ویکھ لوو۔ آہو، میں تے ویکھ کے، انہاں دے دوویں بچے نیں۔ ایہہ نکا منڈا تے ایہہ بیٹی، ایہہ تے وچ والد صاحب نیں کہ امی نیں؟ نہیں، نہیں، والد صاحب ہے نہیں، امی تے ایدھر بیٹھی۔ ہاں۔ نہیں، نہیں، دیکھو نا، بچے نیں نا چھوٹے چھوٹے، تے میں کہیا شاید۔ بچے انشاءاللہ اللہ دے گا بچے، کوئی ایسی گل نہیں۔ امید تے دنیا قائم ہے، بچے وی ہو جاندے۔ تیرے توں تے ڈڈو ہی پیدا ہون گے، جنوں وی ہون گے۔ کوئی گل نہیں، خیر۔ اچھا، تے ایہہ پکھا چلدا اے؟ اک موقع، ہاں جی؟ ایہہ پکھا چلدا اے؟ ہاں، چلدا اے جدوں۔ اچھا، انج کر کے چلاندے او انگلاں نال؟ نہیں، انج کر کے چلاؤنے آں۔ انگلاں نال کیوں؟ سوئچ تھلے کری دا تے پکھا چل پیندا۔ منہ نہ کھولو تے کوئی چیز ڈگ پے گی۔ ایہہ صاف وی کرو، اتے جالا جولا لگا تے۔ ایہہ تسی لینا اے؟ نہیں، میں تے اونج مشورہ دے رہی ہاں صفائی۔ مشورہ تسی نہ صفائی، تسی کی اوہ ویکھو سیب۔ کی آ وے؟ مرے تیرا بیڑا غرق جاوے، میرا توں موڈھا سجا دتا اے۔ میرا توں منہ سجا دتا اے۔ شکر کر میں تیرا منہ سجایا۔ ایدھر سنو میری گل، اوہ سیب دیکھ رہے او؟ ہائے اللہ، مینوں اوہ کھانا، مینوں وچوں ہنے کڈھ کے دیو۔ دیکھو ویر نیں میرے، چلو۔ اوہ تصویر اے۔ اچھا، سچے دا نہیں آیا آپ؟ جنجاں پچھے پتاسے لٹن والی ایہہ تصویر اے۔ آہو، تاں جی گل اے، اپنا خاندان تے تسی پچھان لیندے او نا۔ ہاں، تسی آہ 14 نمبر گلی چوں آئے او نا؟ کیہڑی 14 نمبر؟ آہ نال 14 نمبر گلی۔ نہیں وے 14 نمبر گلی، میں تے آئی آں DHA defence چوں۔ اچھا، اچھا، اوتھوں آئے او۔ آہو۔ اوہ تہاڈا ساندے والا اے۔ میں صحیح کہہ رہیا؟ اچھا، یقین کرو۔ ہاں۔ ناراض تاں نہیں ہو گئے؟ او نہیں، کیوں؟ مینوں پتا تسی نہیں ہونا۔ اچھا، تہاڈے ورگی کڑیاں نا، ہاں، تمبو چک کے کہندے، "وے حاجی، تھوڑی بوٹی چا پا۔" یقین کر لے۔ میرا کالو کل دا بھکھا اے۔ ہاں، کالو کیہڑا؟ اچھا، چلو چھڈو، ہاں۔ چلو میری گل سنو۔ جی۔ چلو ہن بل بناؤ نا۔ دسو نا تسی۔ بناؤ نا۔ میں بنا وی بل۔ میں بناؤنا پیا، تینوں کی مسئلہ اے؟ چل بل بنا۔ بنانے بل۔ آہ سارا سامان، آہ جیہڑی چاچی اے نا، انج نہ کر، نہ کر۔ چل ہن۔ بندہ دل دا کمزور وی ہوندا، نہیں کری دا۔ اوہ لتاں دا وی کمزور اے۔ اچھا، ہاں؟ چل بل بنا۔ اچھا، آہ دیو جی پین، آہ دیو کاپی پنسل دیو ذرا، بل بنائیے۔ ذرا نارمل ریٹ۔ نارمل ریٹ رکھاں گے، میرا تاں منہ سجا تا، نارمل ریٹ رکھاں گے۔ اوہ تے پہلے ای بولی کتے ورگا۔ لو، لنڈے دی شمیم ماراں۔ آہو، میں اچھا، اک دی واشنگ مشین، اک آہو۔ اک 48 انچ دی LCD۔ آہو۔ ہور اک اوون۔ اوون۔ اک سیف الماری۔ وے دو۔ دو سیف الماریاں؟ سیف، ہاں۔ سیف الماریاں، دو عدد سیف الماریاں۔ ٹھیک اے، تے نا دو پنکھے کر دینا۔ دو پنکھے، چھت۔ ایہی لاہ دیو۔ چھت پرانے لے کے جانے جے؟ نہیں، مطلب ریٹ گھٹ ہو جائے نا۔ اچھا، ریٹ ویسے تہانوں گھٹ کر داں گے۔ چل۔ دو پنکھے، دوجا، ایہہ چھت والے چاہیدے، دوجا وی چاہیدا؟ سر، چھت والا چاہیدا، سٹینڈ والے کی کرنے نیں؟ آہو۔ اوہ تے ہتھ والا پنکھا وی چل جاندا۔ اوہ تاں لاش اگے لائی دے نیں، اوہ کیہڑی کرنی؟ ہاں، تے اک 1 ٹو 5 وی کر دینا۔ ہاں جی؟ 1 ٹو 5 وی دے کے دینا نا۔ اچھا، 1 ٹو 5 وی کر دئیے؟ ہاں، تیرا 1 ٹو 5 دی کک کرے گا منہ۔ اک عدد 1 ٹو 5۔ آہو، تے ہو گیا۔ اور آہ نکیاں ٹکڑیاں وی چاہیدیاں سپیکراں۔ سپیکر ڈیک۔ ایہہ دوویں بچے وی کر دینا۔ بچے وی کر۔ ایہناں دی والدہ وی کر دینا، پیو کلا چنگا نہیں لگدا۔ پیو نوں نال ای لے جاؤ۔ نہیں، پیو تے کسے کم دا ای نہیں۔ کم دا کرو گے تے کلو جی۔ ایہہ تہاڈا سارا سامان ہو گیا۔ ہاں جی، کنے پیسے نیں؟ ایہہ تہاڈا بن گیا جی 3,00,475۔ اچھا، چلو، 3,00,475۔ جی۔ تے پیسیاں دی تے ٹینشن کوئی نہیں اے، میں تہانوں دینی آں۔ اوفو، معذرت چاہنی آں، دراصل نا میرا پرس اور میرا موبائل گھر رہ گیا اے۔ تے تسی کم کر سکدے او، مینوں اپنے موبائل توں کال کرا سکدے او؟ میں نال پک اپ وی منگا لاں تے نال میں پیسے وی منگا لاں، پلیز۔ منگا لو، منگا لو، کیوں نہیں، کیوں نہیں۔ ہاں۔ نہیں، ایہہ تے فون نہیں صحیح اے، ایہدے توں نہیں میں کرنا۔ تسی نا مینوں کوئی دوجا فون دکھاؤ۔ اچھا، تسی فون مل لینا اے کہ کال کرنی؟ مطلب کہن دا ایہہ وے کہ نا بیلنس ہے وے، بیلنس میں دیکھ لینی آں۔ ہاں جی، بیلنس ہے وے، ویکھ لو، ویکھ لو۔ لے، اوہ کہندی تہاڈے مطلوبہ بیلنس وچ بیلنس نہیں ہے۔ اوئے، بیلنس، میں پیکج لایا بی بی۔ ہاں جی، بیلنس نہیں ہے۔ باقی ایہدے وچ بیلنس نہیں ہیگا، تہانوں میں دوسرا فون دینا۔ ہاں، دیو جی۔ آ اندر فون دینا۔ لو جی، ایہہ آئی فون جے، مہنگا فون، ایہدے توں کرو۔ ہاں، ہاں، ایہدے تے کرنا سی۔ ہاں۔ ہاں، مہربانی۔ مینوں پتا سی ایہی اوہ فون اے۔ ہیلو۔ ہیلو۔ ہاں جی، کتھے رہ گئے او؟ او، توں کتھے وے؟ کیہدے نمبر توں کال کر رہی ایں؟ دراصل نا موبائل اور پرس گھر رہ گئے تے سارا دہیج سامان لینا سی تے میں دکان تے آئی آں۔ تسی اک کم کرو، فٹافٹ پیسے وی لے کے آ جاؤ اور پک اپ وی لے آؤ۔ ٹھیک اے، میں تہاڈا انتظار کر رہی آں۔ لوکیشن کی اے؟ ایہہ لوکیشن میں نا، ایہہ کی لوکیشن اے؟ لوکیشن دا نام کی اے اس جگہ دا؟ پاک۔ پاک انسٹالمنٹ شاپ۔ اچھا، ہاں، پاک۔ اچھا، اچھا، اوہ عشرت دے کول کہہ رہی ایں؟ ہاں جی۔ فون کر کر کے آواز۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں، مینوں پتہ اے ہن، میں آ رہیا، میں آ رہیا، مینوں پتہ اے۔ آ جا جلدی، کتے مینوں بنھ نہ لین آئیو۔ آ گیا، آ گیا۔ اوکے، اللہ حافظ۔ ہاں، آ لو جی۔ میری سنو گل۔ جی۔ اوہ نا ہنے آئی جاندے نیں، ٹھیک اے؟ اوہ کون؟ یعنی کہ ایہہ میرے گھروں۔ اچھا، تہاڈے یعنی کہ گھر والے؟ آ، میرے گھر والے، پیسیاں the tension نہیں لینی۔ سارے آ رہے نیں گھر والے؟ نہیں، نہیں، پک اپ آئے گی تے منڈا آئے گا۔ نہیں، تسی کہندے گھر والے آئیں گے، پوری فیملی آئے گی؟ نہیں، اک ہی آئے گا۔ اچھا، اک ہی آئے گا۔ تے پیسیاں the tension نہیں لینی۔ نہیں، نہیں، پیسے ٹینشن کاہدی لینی اے؟ جدوں ہے ہی نہیں تے فیر ٹینشن کاہدی؟ مثلاً نہیں ہے۔ نہیں، مطلب ایس ٹائم نہیں ہے تے فیر ٹینشن کاہدی؟ جی، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ہاں نا۔ آ جاندا، کوئی گل نہیں منڈا۔ ہاں، فون آ گیا لگدا اے۔ ہاں، ویکھو، دسو تے سہی، موبائل تہاڈا تے میں کہہ رہی فون آ گیا۔ ہیلو۔ ہیلو۔ آ گئے او؟ اوئے، میں سامنے کھلوتا واں، توں کتھے ایں؟ نظر نہیں آ رہی۔ مینوں وی تے نظر نہیں آ رہیا تسی۔ چلو اک منٹ، میں باہر آ کے تہانوں دیکھدی آں، رکو۔ ہاں جی، میں آ رہی آں، نظر نہیں آ رہی تہانوں کدھر؟ ہاں، ہاں، ایہہ ہاں، ہائے ہائے، اک منٹ، اوہ دیکھو دور بہت کھڑا اے، سڑکوں پار اے، میں ایہنوں لے کے آئی آں۔ ہاں، آ رہی آں، کتھے وے؟ جلدی، اوہو، ادھر دیکھ، ادھر۔ ہاں۔ چل بھائی، آہو جلدی کر۔ ہیلو، او کدھر چلے گئے؟ او بیڑا غرق جا تہاڈا۔ او کی کر گئے او؟ بھائی جان، او بھائی جان، کم خراب ہو گیا جی۔ او سامان وی لے کے تے نس گئے جی۔ او ساڈا خراب ہو جائے۔ او بیڑا غرق اے تہاڈا۔ آہ سارا کجھ میرے کھاتے پے جانا جی۔ میں تے 30 سال وی لگا رہواں تے اینے سامان تے پیسے نہیں لاہنے۔ بیڑا غرق۔